پرندے فطرت دا اوہ حصہ نیں جیہڑے ساڈے جہان نوں رنگین تے سوہنا بناؤن دے نال نال زندگی دا احساس وی دواؤندے نیں۔ لیکن بدنصیبی ایہہ وے کہ ساڈے معاشرے چ کجھ بدبخت ایہناں پرندیاں توں ایہناں دی آزادی کھوہ کے بندی بنا لیندے نیں تے ایہہ لالیاں، ایہہ کاں تے چڑیاں جال چ قید اپنے گھر جان نوں ترس جاندے نیں۔ خورے کنیاں ای شاماں ایہناں دے نکے نکے بوٹ راہواں تکدے اپنیاں آلھنیاں نوں ہنجواں نال پیاؤندے لنگھا دیندے نیں، پر ایس ظالم چڑی مار نوں ذرا ترس نہیں آؤندا۔ اوہ ایہناں پرندیاں نوں اودوں تیک بندی بنائی رکھدا اے جد تیکر کوئی رحم دل بندہ ایہناں نوں نذرانہ نہ دے دیوے۔ ایہہ غلط کردے نیں، ظلم کردے نیں پرندیاں تے۔ اپنی روزی کمان دا اوہناں نے اک ذریعہ بنا لیا وا۔ عوام اے اوہناں دے پچھے لگی اے، پچھے لگ کے پیسے دے کے چھڑوائی جا رہی اے، چھڑوائی جا رہی اے۔ کجھ فائدہ نہیں ایہدے نال۔ ایہناں نوں جانور نہیں پھڑنے چاہیدے، کیونکہ جانور پھڑدے نیں، نقصان اے، بے زبان کولوں بددعاواں لیندے نیں۔ ایہناں نوں ایہہ کم نہیں کرنا چاہیدا، کیونکہ ایہہ جانور اک اللہ دی مخلوق اے، ایہناں نوں آزادی واسطے ملی اے۔ ایہہ لوک ایہناں نوں قید کر لیندے نیں، قید کر کے فیر اپنے مناسب واسطے، پیسے لین واسطے ایہو جیہا ایہناں کاروبار بنایا ہویا۔ سرکار دی چپ ایہناں بدفطرت بدمعاشاں دی حوصلہ افزائی کرن دے مترادف اے۔ جنوراں تے پکھیاں دے حقوق واسطے کم کرن والے ادارے وی خبراں تیکر محدود نیں۔ وزیر اعلیٰ نوں آپ نوٹس لینا پوے گا تاں جے ایہناں معصوم پرندیاں نوں آزادی مل سکے۔